کہے جی نہیں میں تے جانے جانا ہے، جا بھائی تیری تقدیر۔ اللہ اللہ، روزے دی حالت خاص طور تے میرے دوستو اکھاں دی حفاظت کرنی ہے، کناں دی حفاظت کرنی ہے، دماغ دی حفاظت کرنی ہے، ہتھاں دی حفاظت کرنی ہے، پیراں دی حفاظت کرنی ہے، اپنے آپ نو چگلی تو بچانا ہے، غیبت تو بچانا ہے، برائی تو بچانا ہے، جھوٹ تو بچانا ہے، گال مندے تو بچانا ہے، برائی تو بچانا ہے، اکھاں دی حفاظت کرنی ہے۔ العینان تزنیان وزناہما النظر، اکھاں بھی زنا کر دیاں نے، اکھاں دا زنا ویکھنا ہے، ایک نظر پہ جائے تے معافی ہے، بار بار نہیں ویکھنا۔ فرمایا والاذنان تزنیان، بندے دے کن بھی زنا کر دینے تے کنا دا زنا راگ سننا ہے، موسیقی سننا ہے، گانا بجانا سننا ہے۔ فرمایا ایک کنا دی حفاظت کر، ان السماء والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا، میرے دربار دے اندر کنا کولوں بھی پوچھا جائے گا، اکھاں دا بھی حساب ہوئے گا، پیراں دا حساب ہوئے گا، ہتھاں دا حساب ہوئے گا، ساریاں چیزاں زبان دا حساب ہوئے گا۔ اللہ اللہ، تے جڑا اس حساب وچ کامیاب ہو جائے گا اوندے تے میں راضی ہو کے انہوں جنت دا ٹکٹ عطا کراں گا۔ حفاظت کرنی ہے، حفاظت۔ جے پھر بھی کوئی کمی کوتاہی ہو جائے تو پھر نال نال صدقہ خیرات کر دینا، کیونکہ الصدقہ تو تطفئ غضب الرب، صدقہ کرن دے نال اللہ دا غصہ ٹھنڈا گندا ہے، تے صدقہ کرن دے نال اللہ ازمائشاں دور کر دیندا ہے۔